کیسا سی بابا جی نے کیا اللہ بدر منیر عطایا اللہ بدر منیر بنایا نالے لقب سراج عطایا جن تکیا حسن پیغمبر دا انہیں اپنا آپ لٹا چھڑیا اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا کیا دو پھر اللہ اکبر او کیسا پیغمبر جاواں صدقے میں حسن محمد دے احساس ہونا اور جاواں صدقے میں حسن محمد دے جن شمس و قمر شرما چھڑیا وابا بلیاں میری جناب دیاں کی پتیاں سرخ گلاب دیاں سونے بلیاں کھولیاں جس ویلے ہر پاسے چانن لا چھڑیا اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا متھے چمکے لاٹ نورانی ود سورج تو پشانی ان اکھیاں نہ لوڑ سرمیں دی رب سرما آپے پا چھڑیں کیسا پیغمبر فرمایا اللہ سونیا